ایک مثال اللہ نے دسی نا، اللہ فرماندا ہے جیڑے ویلے ایک کشتی دے اندر بیٹھ دے ہیں، توجہ ہے، اب کوئی ٹائم ہے نا، میرے سامنے بھی کوئی ہوتی نا گھڑی تو چلو خطیب نو بھی پتہ لگتا رہ جائے، سبحان اللہ، چلو لا دیں گے انشاءاللہ۔ ہاں جی ہاں توجہ کرو بھائی، ٹائم بڑا تھوڑا ہے، میرا مقصد ہوتا کہ تھوڑے ٹائم میں تمہیں زیادہ گل سمجھا دیا۔ اذا رکبوا فی الفلک دعوا اللہ، جڑے ویلے کشتی دے اندر بیٹھے ہوندے ہیں مشرک لوگ، ویسے تے اللہ یاد نہیں آندا، مگر جڑے ویلے اللہ فرماندا ہے جڑے ویلے جاءہم الموج من کل مکان وظنوا انہم محیط بہم دعوا اللہ مخلصین لہ الدین، جڑے ویلے ویکھے آئے کشتی دے اندر ہوا مخالف ہو گئی، چارے پاسے لہراں اٹھ رہی ہیں تے انیری آ رہی ہے تے ان کشتی ڈبکو ڈبکو میں کند، ہن نہ اگا جائے نہ پیچھا جائے، کشتی ہچکولے کھا رہی ہے۔ اس ویلے اللہ فرماندا ہے دعوا اللہ مخلصین لہ الدین، اس ویلے بلایا کدے جیندے نو کدے موئے نو، کدے پتھر نو کدے درخت نو، کدے چھوٹے نو کدے وڈے نو، کدے تویزاں والیاں نو کدے لمے چولے والے نو، کدے لمیاں تسبیحاں والیاں نو، کدے میاں پیراں دے اندر جنجیر بن کے ٹرن والیاں نو، کدے کسے نو بلایا کدے کسے نو بلایا، جڑے ویلے پک ہو گیا ہے کہ سوا رب دے اور سندا کوئی نہیں، ہون سوا رب دے اتھے پہنچدا، جڑے ویلے یقین ہویا ہے دنیا کو مایوسی ہوئی، اس ویلے اللہ نو خالص کر کے بلان لگا تے کی پیاندا ہے لَإِنْ أَنْجَيْتَنَا مِنْ هَذِهِ لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ۔ ہون شکر یاد آیا کہ نہیں؟ یاد رکھو شکر حرف تت اے بھی تینن، شین تے کاف تے رے، حرف شرک دے بھی تینن، شین تے رے تے کاف تے، جی اگر کاف پہلے آ جائے تے توحید بن دیئے تے رے پہلو آ جائے تے شرک بن ہے، تے شکر شرک دے بالکل اپوزٹ ہوندہ ہے۔ شکر دا مطلب اللہ دی نعمتاں دا اللہ دی ہی بارگاہ ہے شکر ادا کرنا، قدردانی کرنا، تے شرک اللہ دی نعمتاں دے بارے جس ویلے بدلہ دین دا ٹائم آوے مخلوق نو حصے دار بنا لینا۔ ہون کیا اندہ پہ ہے جس ویلے مصیبت آئی لَإِنْ أَنْجَيْتَنَا مِنْ هَذِهِ، اے اللہ اگر اس مصیبت وچوں ساڈی جان بچا لویں تے کہ کرساں لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ، اے اللہ اسا شکر گزار بن جاواں گے، تیرے نال شرک کوئی نہ کرے سا۔ اللہ فرماندا ہے ولکہ ہوندا ہے فَلَمَّا نَجَّيْنَاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ، وال شکر دی بجائے شرک آ گیا، وہ اے سمجھدا ہے کہ ہن میں باہر نکل آیا اتھے ہن مینوں اللہ کچھ بھی نہیں کہہ سکدا، ہن میں کنارے تے آ گیا، بس جس ویلے بیڑی پھسی آئی اس ویلے یاد کیتا ہے ہن تے میں باہر آ گیا، ہن مینوں کون پھسا سکدا ہے؟ تے جے اللہ کسے اور مصیبت پھسا دے، کوئی ضر آ جائے، تکلیف آ جائے، تو پھر اللہ دا دعا نال جنبہ ہی، پھر کدے پہلو دے بل کدی بہ کے کدی کھلے ہو کے پھر مینوں سڈن لگ جاندا ہے، جس ویلے پھر اسا ایدی تکلیف دور کر دینے ہیں، پھر مرنا کأن لم یدعنا،
پھر انج دور ہو جاتا ہے جی میں اس کدی سانو بلایا ہی کوئی نہیں. یعنی شکر دا وعدہ کر کے ہمیشہ شرک کیتی رکھدا ہے. شکر دا وعدہ کردا ہے لیکن نال شرک کیتی رکھدا ہے. اللہ فرماندا ہے جڑے شکر کرن والے وہ اتھے بھی میرا شکر کردن تے اگا بھی میرا شکر کردن. اللہ اکبر اللہ اکبر. اللہ نے فرمایا جس ویلے جنتیاں نو مقام دتا نہ داخل ہوئے جنت وچ تے فرشتیاں نے آکھیا سلام علیکم او دو مومنو تہاڈو تے اللہ دا سلام ہوئے تے خوش رہو تے اتھے ہی رہو. اس ویلے او مومن کیا آکھن لگے الحمدللہ الذی تسیں آکھو سبحان اللہ. کہ مولانا عثمان تانوں سکھایا کوئی نہیں سبحان اللہ. اے سبحان اللہ آکھن نال کچھ بھی نہیں ہوندا بلکہ اچھا گل سنو اتفاقاً حدیث سن لو. پہلے ترمذی شریف دی حدیث اذا مررتم بریاض الجنت فرتعوا جلے جنت دے باغاں وچ آؤ کچھ کھادا پیتا کرو. انہاں پوچھے جی جنت دے باغ کتنے نے؟ آپ نے فرمایا المساجد مسجداں جنت دا باغ ہے. انہاں پوچھے جی یہ پھر کھانا پینا کیا؟ آپ نے فرمایا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر. انہاں تیناں جملیاں وچ کوئی جملہ مسجد وچ بشرطے مسجد وچ بیٹھ کے ادا کرو تے یقین رکھو میں جنت دے باغ دا پھل کھا لیں. تے تانوں جنت دے باغ دے پھل دی ضرورت ہے کہ نہیں؟ تے ماہ رمضان تے دوہری ضرورت ہونی ہے نا. اچھا گل سنو جنت وچ بیر بھی ہیں بیر سدر مخضود و طلح منضود کیلے بھی ہیں بیر بھی ہیں تے جنت وچ سیب بھی ہیں. تساں بیر کھانے نے کہ سیب؟ دوویں چیز سبحان اللہ دوویں منہ تو تساں بیر جنہ بھی نہیں کھولتے تے کھانیاں دوویں چیزاں. سیب کھانا تے منہ کھول کے آکھو سبحان اللہ. ہن مینوں بھی یقین ہویا کہ تسی سیب ہی کھانا ہے. اللہ اکبر. کہ بیان تے جنتی خدا دے بندے ہو تہاڈی گل پئی ہوندی توحیدیاں دی گل پئی ہوندی جنت دی گل پئی ہوندی تسی انج بیٹھے ہو جویں پروگرام ہی کوئی نہیں. ویکھو دعا سنو جنتیاں دی پکا لو دعا سنو جنت وچ کے آکھنا الحمدللہ الذی صدقنا وعدہ. ساریاں تعریفاں اللہ دیاں الحمد کارسازی دیاں تعریفاں اللہ دیاں تصرف فی الامور دیاں تعریفاں اللہ دیاں غائب دانی دیاں تعریفاں اللہ دیاں مشکل کشائی دیاں تعریفاں اللہ دیاں حاجت روائی دیاں تعریفاں اللہ دیاں دیاں تے پتر دین والے کمال بھی یہ تعریفاں بھی اللہ دیاں بیڑے بوڑن یا تارن والے کمال بھی یہ تعریفاں بھی اللہ دیاں بیماری تے صحت دین والیاں تعریفاں بھی اللہ دیاں حیات تے موت دیون والا کمال اے تعریفاں تے اختیار بھی اللہ دیاں. اے ساریاں تعریفاں آ گئیاں الحمد اندر. او آکھ رہے ہیں الحمدللہ الذی صدقنا وعدہ. اے ساریاں تعریفاں اس اللہ دی ذات واسطے ہیں جس نے ساڈے نال کیتا ہویا وعدہ پورا کیتا. کسے اور دیاں تعریفاں نہیں کسے اور دیاں. جنت لے جان والا کون؟ جنت جان والے عملاں دی توفیق دین والا کون؟ توحید والا فضل تے نعمت دین والا کون؟ روزے رکھن دی توفیق دیون والا کون؟ الحمدللہ الذی صدقنا وعدہ اورثنا الارض نتبوأ من الجنت حیث نشاء فنعم اجر العاملین. جنت دے اندر جا کے کہہ رہے ہیں اس اللہ دی مہربانی تے فضل و کمال جس نے ساڈے نال وعدہ سچا کیتا تے سانو اورثنا الارض سانو جنت دا وارث بنا دیتا. اتھے باویں کھان نو کچھ لبے تے باویں نہیں روزہ کھولن جوگی بھی کوئی شے ملے تے باویں نہیں
اتھے جنت دا وارث بن گیا. ٹھیک ہے نا, اتھے جنت دا, ہاں اتھے تے اس تو وڈا متمول ہی کوئی نہیں. اتھے بے شک غریب سداندا رہا مگر دل وچ تقوی رکھیا, اتھے جنت دا وارث بن گیا. اورثنا الارض نتبوأ من الجنہ, جنت دے اندر جتھے مرضی آوے بہ جانے آئے, جتھوں مرضی آوے اٹھ جانے آئے. نہ کوئی زبردستی اٹھاون والا, نہ کوئی زبردستی سانو بہاون والا. اپنی مرضی نال اٹھنے آئے, بانے آئے, پھرنے آئے, سیر کرنے آئے. فنعم اجر العاملین, عمل کرن والیاں واسطے اے بڑا اچھا اجر. اللہ فرماندا اے او لوگ ہیں جڑے دنیا دے اندر میرے کولو ڈردے رہے, میرے کولو ڈردے رہے, اپنے دل دے اندر تقوی رکھیا. تے ہون انہاں واسطے ایک نہیں, ڈرن والیاں واسطے 2 جنت ہیں. کتنی جنتیں ہیں؟ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اے ڈرے ہے بھی میں ایک دن رب دے سامنے کھڑا ہونا ہے, تے اس ڈر دی وجہ تو اس نے نافرمانی نہیں کی تھی. بھائی ایک ہے دنیا دے سامنے صوفی صاحب عبادت گزار بننا تے ظاہر کرنا, ایک ہے تنہائی دے اندر بھی اللہ کو ڈر دیاں رہنا. تنہائی دے اندر اللہ کو ڈرن والے دا کی نام ہے؟ او دا نام چپ شاہ ہے. سمجھے نا, او دا نام کی ہے؟ اے ہون جو تسی سن دے رہے ہو کچھ فائدہ اٹھایا کرو نا سنی ہوئی گل وچوں. جیڑا تنہائی بچ بھی اللہ کو ڈرے اس دا کیا نام ہے؟ متقی. او دا کیا نام ہے؟ اور تسی قرآن پڑھ کے ویکھ لو, جنت متقیاں واسطے ہے. جنت کے نا واسطے؟ متقین واسطے, جڑے تنہائی وچ بھی اپنے رب کو ٹائم ہو گیا رب کو ڈردے رہ جاندے. تے تانوں پتہ ہے اپنا یہ جڑا کام ہے نا بار بار تانوں اس واسطے یاد دلائی رکھنا ہے, باہر والا کام بھی دیکھو تے ایدا بھی اتلی منزل والا, اس دے واسطے خاص طور تے جمعے والے دن کوشش فرمائی کرو. ٹھیک ہے کہ نہیں؟ انج تے کرو نا. مارم اللہ دے بندو, ماہ رمضان دے اندر ایک دا عام حالت وچ من جا بالحسنۃ فلہ عشر امثالہ, عام حالت وچ ایک دے بدلے 10, تے رمضان وچ کتنے ہوندے؟ اپنے منہ نال بولو نا شاباش. 70 لین دا ہے نا پروگرام, پھر جیباں والے سارے دے کے جانے نے تھے. آخر دعوانا ان الحمدللہ.